حسینیت حسینیت یزیدیت یزیدیت برائے خشنودی آل محمد بلند تر صلوات لا الہ تو پڑھ لیا اب لے مزہ تاثیر کا لا الہ تو پڑھ لیا اب لے مزہ تاثیر کا لا الہ کی تہ کے نیچے خون ہے شبیر کا لا الہ کے پڑھنے والوں لا الہ سے پوچھ لو لا الہ کے پڑھنے والوں لا الہ سے پوچھ لو لا الہ تو بچ گیا گھر لٹ گیا شبیر کا چلو ٹھیک ہے ٹھیک ہو گیا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین یا رب العالمین بحق محمد و آل محمد قبول فرما مستجاب فرما اس تو زیادہ توفیق عطا فرما بانیان مجلس ذاکرین مجلس سامعین مجلس دے مرحومین دی بخشش فرما جڑے حاضر ہیں ساڈے گناہ معاف فرما صدقہ آل محمد دا ساڈے تے رحم فرما ساڈے مریضان نو شفا عطا فرما اور اے سعادت عزاداری ساڈی نسل نو بھی عطا فرما ولائے علی اور رب اہل بیت قائم و دائم فرما ولی الامر دا ظہور فرما بے رحمتک یا ارحم الراحمین ہدیہ صلوات سارے سلام مقدس پاکیزہ ماحول جو اپنے اپنے مرحومین نو یاد کرو ایک صلوات انہوں نے سوا واسطہ پڑھو اللہ صلی اللہ محمد جنہاں دا پڑھن والا کوئی نہیں ایک صلوات انہوں نے سوا واسطہ ماشاءاللہ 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 اللہ اکبر اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ خصوصا علی ابی القاسم محمد المصطفیٰ آل بیتہ الطیبین الطاہرین الشرفاء دو
کٹھے ہوئے پتر شبیر چاہے مصعب دا جملہ ہی سنو دو کٹھے ہوئے پتر شبیر چاہے کتھے جائے وچ کربل دے میدان کیڑا کیڑا ایک حسن دا چن سیرے گانے والا دوجا سونیاں دا سلطان ایک حسن دا چن سیرے گانے والا دوجا سونیاں دا دو گلاں دا جواب دیو ایک بے وارث بندہ مر گیا ہے پردیسی بے وارث بالکل بے وارث وہ دا بھی جنازہ کتنے بندے چاندے ہیں تے چاندے کتنے نے قاسم کو شاہ چایا جویں کاری جائے قرآن قاسم کو شاہ انج چایا آخری لفظ بولے ہے میرے نال او جویں کاری چاہے قرآن اکبر کو چاہندیاں ڈھیل لگ گئی پیو بڑھڑے پتر اکبر کو چاہندیاں ڈھیل لگ گئی کیوں پیو بڑھڑے پتر وارے حسین جی پھر پڑھ دیں قاسم کو شاہ انج چایا جویں کاری جائے قرآن اکبر کو چاہندیاں ڈھیل لگ گئی پیو بڑھڑے پتر آج انہوں دا چیلم ہے جنہوں دا چیلم کسے منایا ہی نہیں رسول دے جنازے تے 7 بندے آن بطول دے جنازے تے 9 بندے آن امام حسن دے جنازے تے 13 بندے آن امام موسیٰ کاظم دا جنازہ پترا نہیں جایا مگر مزدوراں تے جایا انہاں 5 12 14 وچوں حسین و غریب ہے جدا 4 دن چاہیے ہی کسے نے
اللہ اکبر. نہ غسل نہ کفن نہ جنازہ. چوتھے دن عیسائی عورتاں اپنے مردان نال لے تے کلمہ پڑھ کے تے غریب دی لاش تے مٹی پائی. پتر رسول اللہ وہ مسلمانہ اور سوچنا تے آئے وہ محلے بھی بے گناہ قتل ہو جائے تے بندے افسوس تے ٹر جاندے نے. نہ بھی رشتہ داری ہوئے تے پھر بھی بندے ہوئے تے ساڈے نبی دا پتر آئی. قیامت والے دن سب تو اونچا رون والا مولا علی ہوئے گا جدوں اولاد آدم نسل آدم کٹھی ہوئے گی میدان معاشرے. حابیل تو لے کے قیامت تک جڑا پیدا ہونا ہے سارے کٹھے ہون گے. تو انہاں ساریاں چو نبیاں ولیاں مظلوماں چو سب تو اونچا رون والا مولا علی ہوئے. تو اللہ پوچھے گا یا علی تو تے بہادر ہی بڑا ہے, تو تے خیبر خندق کے تیرا دل نہیں ڈولیا, آج سارے تو اونچا پہ رونا ہے. فرمایا میرا مالک تیری ذات بہتر جان دی, اگر تیرا حکم ہے تو میں دس دینا, میں جتنا بہادر ہاں اتنا مظلوم بھی ہاں. میرا سونا اللہ تیرا حکم ہے میں دسنا ہوئے غریب یتیم بے وطن مسافر پردیسی جتھوں کوئی پیا اٹھتا ہے کفن پا کے پیا اٹھتا ہے, اور ویک کربلا جو میرا حسین بغیر کفن دے پیا اٹھتا ہے. وہ جدے کپڑے جنت جو آیا جا شیعہ اے گل یاد رکھیا ہے دوڑے امام نو کفن نہیں دینا کہیں آئی. کوئی براؤ تھے آئی, کوئی پتر, کوئی بطریہ, کوئی بنیا. چلو بہن دے دین دی تے او دی بھی چادر لٹی گئی. کہیں دینا کہیں آئی کفن کہیں دینا. وہ میرا 12واں امام زیارت نہیں آئی فرمائندہ ہے میرا سلام ہوئے اس مظلوم دادے تے جنہوں اپنے خون دا غسل ملیا تے کربلا دی مٹی دا کفن. وہ مٹی کفن دی جگہ تے نال جڑ گئی. اس سے حالت ایک میرا امام آج بھی کربلا موجود ہے. اور جدن قیامت دا دن ہوئے گا تو اللہ پوچھے گا بھی علی اونچا کیوں پہ رونا ہے؟ تو فرمایا میرا اللہ ویخ غریب یتیم بے وطن مسافر پردیسی بے وارث 11 چک چو جڑا اٹھیا ہے 21 چو اٹھیا ہے کوٹ چو اٹھیا ہے جتوں بھی کوئی پیا اٹھتا ہے وہ پاویں غریب کردہ بھی یہ کفن پا کے پہ اٹھتا ہے. اور ویخ جدے کپڑے جنت چو گئے آن اور ویک کربلا جو میرا حسین بغیر کفن دے پہ اٹھتا ہے. تو جیسے حسین اٹھے حسین دیاں چیخاں علی تو ہی بلند, زخمی گردن تے علی بوسا دے کے آندن میں تیری بے کفنی نہیں پیا رونا تے تو میرے نالوں بھی اوکھا پیا رونا. فرمایا بابا اپنا خرچہ گنی ذرا میرا بھی گن. بندہ شیعہ ہوئے تو دی ہے نہ نکلے چیلم دا دن نے رتو والیا برداشت نہیں کرے گا. اب یہ مومن آئی تے دے منہ جو ہے کیوں نہیں نکلی. بابا اپنا خرچہ گنی ذرا میرا بھی گن. تو آواز علی آئے گی میرا پتر جی میں دسیا ہے تو ہی دس. تو حسین ڈھا رکھن گے میرا اللہ تیرا پتر بغیر کفن دے اٹھیا ہے اور ایک شام جو میری 4 سالان دی دھی بغیر کفن.
بالکل آئی تو گھر نہیں سی بننا چاہیے. شبیر بڑا اچھا کیتا جے گھر چھڈے جے. حسین دیاں بہناں تے جے سفراں ہی رلدیاں پھردیاں. چلو کوئی تے ہے جڑا جناب زینب نو دلاسا بنے گا بے ظالمہ او من تے برا دا کل علم نہ کرن دیتا. او ویکھو یہ قوم اللہ پیدا کیتی ہے جڑے نہ گرمی دی پرواہ نہ سردی دی پرواہ مٹی تے آ کے بہ کے تے میرے پھرا بڑے ہی ماریا نے حسین نو. بڑے ہی ماریا نے حسین نانے دی امت. پورا علاقہ جمع ہے. ہوں میں آکھاں 11 چک والے ہو تو آکھنا پوندا ہے چونکہ مجلس 11 چ اُنج تے من ساری تحصیل کٹھی ہے. کوئی کتھوں دا بندہ ہے کوئی کتھوں دا ہے کوئی کتھوں دا ہے اپنا گھر چھوڑ کے تے آ کے بیٹھا ہے. میں پیانا بڑے ہی ماریا مار مار کے ریجاں لائیں. ہائے اچھی کر دیا جے ہائے اچھی کر دیا جے چیلم دا دن تہاڈا نام ہائے لکھیا جائے. من قسم علی مولا دے آخری سیدے دی حسین او غریب جن نانے دی امت مرن دے بعد مارے ہے. مرن دے بعد مارے. تائیں تے 11 محرم نو جناب زینب سلام اللہ علیہ میری کروڑاں جناب بی بی دی جتی دی مٹی جڑی اس تو قربان فرماندن پتر سجاد دکھ تے بڑے آئے نہیں مگر ایک باری میں نہ کے دسے نا ان لاشاں وچوں حسین دی لاش کیڑی. نہ سر نال نہ ہاتھ نال نہ ہاتھ دیاں انگلیاں نال مارے ہی بڑا نے رسول دے بت. میں کتنی باری آکھیا ہے بڑا ماریا نے ڈیر باری آکھیا ہے میرے خیال 5-7 باری آکھیا ہے میں بڑا ماریا. ہن میں کلمہ پڑھاں گا تے پڑھاں گا اہل سنت بھائیاں واسطے جڑے تشریف لے آئے نے میرا سلام قبول کرن. انہاں دے بھی رسول دا پتر ہے وہی محمد رسول لئی پڑھتے ہیں تے محمد رسول اللہ دا پتر ہے. جتھے تعلق ہوئے اتھے پتر قتل ہو جائے تے افسوس تے جائیدہ ہے. اہل سنت دا بھی فرض ہے وہ بھی سارے نال رلن یا او مجلس چیلم رکھن تے اسی آنے. حضرت ابراہیم دے پتر تے جمع ہو جاندے ہو تے اپنے نبی دے پتر دے دکھ تے جمع نہ ہوندے. اے جڑے اہل سنت پھرا کوئی سجے کھبے سندا ہے پیا اے کلمہ میں دے واسطے تاکہ قیامت والے دن میں نبی دے سامنے آکھاں یا رسول اللہ میں تے تیرا کلمہ پڑھے آئی یہ تیرا امتی آئی ان پوچھے اس کیوں نہ منیا. بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ اتنا ہی پڑھاں گا کہ اہل سنت جتنا پڑھ دینے. من موت دے وقت نبی دا کلمہ عبادشاہ نصیب نہ ہوئے جے میں غلط پیا پڑھدا ہوں. جمعے دے روز کربلا دے ٹبے تے فجر تو لے کے دیگر تک یزید دی فوج دا او سپاہی کوئی نہیں جے دا ہاتھ ہووے تے اس حسین نو نہ ماریا ہو. جیدہ ہاتھ ہووے تے اس حسین نو نہ مارو. اچھا پھر یہ نہیں جیدے کول نیزہ آئی اس نیزہ مارے جیدے کول برچہ آئی اس برچہ مارے جیدے کول تلوار آئی اس تلوار ماری جیدے کول خنجر آئی اس خنجر مارے جیدے کول بھالا آئی اس بھالا مارے
जिद कोल पत्थर आई उस पत्थर मारे। मैनू कलमा नबी का नसीब ना होवे जे मैं झूठ बयानी पिया करदा होवां। जिद का इलाज कोई नहीं। जिन कोई शय नहीं लगी उस गरम रेत लैके तो हुसैन ते रबी इबन अशस इबन कैस कुंदी जादा दे बिरा जिस इमाम हसन नूं ज़हर दिती आई। ये हुण जिहड़े तुसीं सैयद बैठे हो ना, सैयद जिथे जिथे बैठे हो, शिराजी हो, काज़मी हो, नकवी हो, बुखारी हो, जिहड़े सैयद बैठे हो, तुहाडियां पैरां ते मेरा हत्थ है इस वास्ते कि तुहानूं गुस्सा ना लगे। जिहड़ियां सईज़ादियां ने उन्हां दे सिर ते मेरा हत्थ है। जिहड़े तुसीं मोमन हो गैर सैयद, तुहाडी दाढ़ी ते मेरा हत्थ है, गुस्सा ना करिया जे। मैं सैयद हो के तुहाडी दाढ़ी ते हत्थ पिया रखना, सईदां दियां पैरां ते पिया रखना, सईज़ादियां दे सिर ते पिया रखना। ते रबी इबन अशस जदन इमाम हुसैन भाई दे घोड़े तो लथे ने, ये सज्जे खब्बे वेख्या है ते इन कोई औजार खंजर नेज़ा नज़र नहीं आया। इस हरामजादे सज्जे हाथ दा एडे जुल्म दा तमाचा मारिया है ना कि इमाम हुसैन दे मुंह चो निकलिया, जाओ शाला हथ ना रही। इंज पुत्र रसूल दे ने ना मारे। इंज पुत्र रसूल दिन मारते रहे ने। असा गरीबा रोना ही है। साडा इमाम जे आई, साडे नबी दा पुत्र जे आई, साडा इमाम जो आई। असी होर ते करन जो कुछ नहीं, रो ते सकने कि हुसैन तेरे नाल इंज क्यों होए। हर किसे मारिया ते गरीब समझ के मारे। अच्छा एक और गल सुनो, जिस शख्स ने जिंदगी च किसे नहीं मारिया, वो जिन मर गई वो बदला लेंदा है। ते शिमर ऐलान किया भी जिहदा दिल है इन मारे इहदा बदला लैण वाला। हुण जिहड़ा जुमला मैं आखण लगा तुहाडी बर्दाश्त होई बाहर है। मैं बड़ा हुण तक जिहड़ा मैं 15-20 मिनट पढ़िया है उहदे मैं यही दस्सिया है, बड़ा मारिया ने, बड़ा मारिया ने, बड़ा मारिया ने, नेज़े मारे ने, तलवारां मारियां ने। हुण उस ते मैं एक दलील कायम करन लगा और पता लगे भी किसे गल कीती है तो कोई अगे भी सुनन वाला बैठा आई भी जे गल करन वाले वड्डी गल कीती है तो सुनन वाले मुल भी उस तो वड्डा पाया है। मेरे एक सवाल का जवाब दिओ, करबला दियां शहीदां चो सब तो छोटा कौन आई? जरा सारे बोलो, मैं नहीं सुनिया। हाँ जी इदो बोलो जी। शहजादा है। अगर मेरी दलील कमज़ोर होवे ते तुहान हक हासिल है, उठ के इत्थों मेरा गिरबान नपो, मेरे मुंह ते तमाचे मार के मैन हवेली चो कट दियो। ते जे दलील वड्डी होवे ते मुण मैन मातम नज़र आवे या सिर ते या सीने ते, सारियां तो छोटा कौन आई? हाँ जी जेड़े खड़े हो तुसी बोलो जी, कौन आई सारियां तो छोटा? शहजादा है। तुहान कसम है अपनी मां दे पाक दुध दी जेड़ा तुहाडी पहली गज़ा बनिया है, जिन्हां सारियां तो छोटे ने 3 वारी मारिया है, उन्हां वड्डियां ने कितनी वारी मारिया होया? त्रों हस्तियां ने करबला बड़ा मारिया ने, मारिया ते सब नूं, मारिया ते सब नूं, मगर 3 ज्यादा मारिया।
جناب قاسم نو بڑا ماریا. اگر امام وقت قاسم نو تلاش کرن والے نہ ہوندے تو جناب قاسم دی لاش دا کوئی ٹکڑا بھی لبنا ہی نہیں. وہ تے جیسے جناب قاسم زین تو لتھے تو انہاں دے منہ جو نکلیا اماں میں لے گیا. چھوٹے آن نا تو چاچے نہیں بلایا، اماں نے بلایا، اماں میں لے گیا. تو اماں جانا تے کوئی نہ آئی، اماں تے پردے دار آئی، جانا تے چاچے ہی آئی. وہ ہن ذرا دھیان کرو تے ایتھے قرآن مت جائے. ایتھوں جناب قاسم بلایا ہے، ایتھے لتھے نے نا، اے جگہ جتھے لتھے نے. امام حسین ایتھے پہنچ گئے. جس امام حسین ایتھے پہنچ گئے نے تے ایتھے کوئی شے نظر نہیں آئی. تے امام حسین چواں پاسے ویکھن لگ پئے نے. تے پھر آندے نے میرا پتر جتھے توں بلایا ہے اوتھے تے میں آ گیا تے میں نظر نہ آوندا. ہن جتھے جتھے ہیں بول. تے کوئی گھوڑیاں دیاں سماں نالوں آواز آئی، کوئی برچھیاں نالوں آواز آئی، کوئی تیگیاں نالوں آواز آئی. چاچا میں ایک جا تے نہیں. جناب قاسم نالو حضرت عباس نو زیادہ ماریا. جڑے کربلا دے زوار بیٹھے ہو کوئی دو بندے ہاتھ کھڑا کر دیو. ہاں ٹھیک ہو گیا، بس تصدیق ہو گئی، اتنی ضرورت سی. کربلا دے شہیداں چو سب تو وڈا قد جڑا ہے نا، وڈا قد وہ حضرت عباس دا ہے. قد ساریاں تو وڈا ہے تے قبر ساریاں تو چھوٹی ہے. تو جناب زین پوچھیا پتر سجاد تو کسے بچے دی قبر تے لے آئے ہیں؟ تو جناب سجاد ڈھا مار کے آندے پھوپھی اماں میں پھریا بڑا، میں نے چاچا لدہ ہی اتنا ہے جڑا میں دفعہ. تے حضرت عباس نالوں زیادہ امام حسین نو ماریا نے. کیوں؟ جیسے قاسم نو ماریا نے حسین چھڑان ٹوڑ گئے، جیسے عباس نو ماریا نے حسین چھڑامن ٹر گئے. اور یاراں چاکاڑیاں وہ چوکھا روے آجے جیسے حسین نو مارن آئے نے اسے چھڑامن آلا آئی. ایک گل سنو تو پھر وین پڑھیے. حضرت داؤد علیہ السلام، ایک باری تسی بولو، کوئی دو چار بندے بولو کھائیں کون ہوئے نے؟ شاباس، میں مطمئن ہو گیا. اے اللہ دے نبی ہوئے نے تے انہاں دی امت ظالم بڑی آئی. امت ظالم بڑی سی. ظالم انسان وجہ سے دو قبیلے آپس جو لڑدے آننا تے نکا وڈا نہ ویندے. اس گھر کوئی مہمان آیا ہوئے آئی انہوں ہی مار دے. کوئی 100 سال دی ضعیفہ ہے انہوں ہی مار دے. چھوٹا جہا بچہ ہے انہوں ہی مار دے. ظالم ہی بڑے سن. بدو ہن تو میں کی دساں بھی عرب دے بدو جو سن. اچھا جنہاں رسول دے پتر تے ترس نہ کیتا انہاں دوجیاں تے ترس کی کر. تو جناب داؤد علیہ السلام بلایا قبائل دے سردار، قبائل دے سردار تے انہاں نے بلا کے آکھیا بے تسی ظلم تو باز نہیں آؤندے. میں تو ان بڑی باری سمجھایا ہے تسی ظلم تو باز اچھا بولو نہیں آؤندے. لہذا ہن میرے کو آخری جڑا ہے نا اختیار وہ ہے بد دعا دا. ہن میں بد دعا کراں گا تے تواڈیاں نسلاں ختم ہو جائیں. اللہ رسول تو نہ ڈرے تے بد دعا تو ڈرے. تو جناب داؤد علیہ السلام کیا بھی 3 رسماں ظلم دیاں چھڑ دیو. جڑے 3 ظلم تسی کر دیو نا وہ چھڑ دیو. انہیں کہا جی منواؤ اسی وعدہ کرنے آئندہ اسی یہ ظلم
نہیں کریں گے. تو جناب داؤد دے اتھرو اتھے آ پائے. نبی جو نبی دا دل نرم ہوتا ہے, سخت نہیں ہوتا. اتھرو اتھے آ پائے. کہنے لگے تسی لڑن لگے ہیں وڈا نکا نہ ہوئے دے, آئندہ قسم چاہو دودھ پیندہ بچہ نہ ماریا ہے. گل وڈی آئی, بندے سمجھے تھوڑے نے. آئندہ دودھ پیندہ بچہ نہ مارے. تسی ویکھو کتھوں کربلا دیاں تمیداں شروع ہوئی ہیں. آئندہ دودھ پیندہ بچہ. انہیں کہا ٹھیک, اگے تھوڑا جہا لیٹ سمجھو, ہن برابر سمجھیا جے, وقت تھوڑا ہے, میں جے جا کے گرنی بھی پڑھنا ہے, پھر خوشاب بھی پڑھنا ہے. انہیں کہا جی دوسرا. تو فرمایا کہ دودھ پیندہ بچہ نہیں مارنا, چاہے جنی بھی دشمنی ہوئے. تو دوسرا. تو جناب داؤد دے اتھرو تیز ہو گیا. فرمایا لڑدیاں اگر اچانک اگے سیرے آڑا آ جائے تے سیرے آڑا قتل ہے نہ کرے. انہیں کہا ٹھیک ہے جی, سیرے آڑا بھی نہیں ماریں گے. ان بندہ ہوئے شیعہ تے جملہ برداشت کر جائے. انہیں کہا جی تیسری. جناب داؤد دیاں سیڑھاں تیز ہو گئیاں, اتھرو تیز ہو گئے, برسات شروع ہو گئی. انہیں کہا جی تیسری بھی منواؤ, سی مننا گے. تے ڈھا مار کے آندے نے تیسری ظالمہ ہو ضرور منیا ہے. اگر پیو پیا مریندہ ہوئے تے دھی چھڑان آ جائے. مرحبا مرحبا مرحبا. اگر پیو پہ مریندہ ہوئے تے دھی چھڑان آ جائے تے دھی دے سامنے پیو نہ مار. یہ ترے گلاں جناب داؤد عرباں تو بولو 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 منوائیاں, اور پھر انہاں تے عمل بھی شروع ہو گیا. وہ دا میں ایک ثبوت دے کے پھر پین پڑھا. حضور تبلیغ واسطے نکلے آقا دو جہاں. اگے گلی دے موڑ تے کھڑے آن ابو جیل, ابو لہب, ابو سفیان, عتبہ, عتیبہ, شیبہ وغیرہ وغیرہ. انج حضور نکلے نے تبلیغ واسطے. انہاں گل جو کپڑا پا کے تے وٹ چاڑے. وٹ نہ اتنے ظلم دے چاڑے کہ حضور دی سانس رک گئی تے چہرہ سرخ ہو گیا تے اکھاں بہر آ گئیاں. تے کسے آخیا سا محمد نو قتل کر چڑھیا ہے. ہوئے ہوئے 4 سال جناب بطول دی زندگی ہے. نالی گھر آئی رسول دا, ایک بطول تے ایک بطول دی ماں. جیسے انہاں کہا نا سا محمد نو قتل کر چھڑے ہے. 4 سالان دی بطولان دی اممہ من ذرا اپنا برکہ تے دے. ماں دا برکہ پا کے بی بی بھرے بازار چو آئی تے رسول دی دیاں دی یہ میرے بابے نہ مارو میرا بھائی کوئی نہیں, میرے بابے نہ مارو میرا بھائی کوئی نہیں, میں دھی آ گئی ہاں. تو ابو جیل آندہ چھڑ دیو دھی آ گئی ہے. تے دھی پیون چھڑا کے کربلا رسمان ٹوٹ گئی. جڑے دھوپتے کھلو کے پہ سن دیو میرا سلام قبول کرو, بھی پاک دعا نظر زیادہ دیویں. کربلا ساریاں رسماں ختم. دودھ پیندہ ماریا, ایک واری نہیں ماریا. تے اگلے لفظ دے میں ہائے سننی ہے, 3 واری ماریا. تے 3ویں واری ماں تو چھپا کے نہیں ماریا, مان وکھا کے ماریا, بہنان وکھا کے ماریا, پھپھیان وکھا کے ماریا, سیرے آڑا ماریا. تے 11 آڑے آؤ مک گئی میری مائلہ. شمر مارن آ گیا تے دھی چھڑا میں آ گئی. 7 ضرباں شمر ماریاں
امام حسین نو زخم نہیں ہویا، امام حسین دا خون نہیں نکلیا، شمر دے تو خنجر ڈھے پیا، یہ آندہ میں سارا زور لا کے مارنا تے تین زخم نہیں ہوندا۔ امام حسین فرمایا صرف تین دسنائی میں مظلوم ہاں، مجبور نہیں۔ اگر دادے اسماعیل دے گلتے چھری رک سکتی ہے نا، اتھے بھی خنجر رک سکتا ہے۔ صرف اتنا دس میں حجت خدا اتمام حجت ہو جائے، میں نے جاننا میں کون ہوں۔ تو شمر شیر پڑھیا قتل تو نفسن زکیہ لا ابی و امی ہا، کہ اے کربلا کی خاک گواہ رہنا، میں اس کو قتل کر رہا ہوں جس ایسا نیک انسان کائنات میں کوئی نہیں، جس کی ماں جیسی ماں کسی کی نہیں، جس کے باپ جیسا باپ۔ تو فرمایا میرا پتہ بھی ہے تو مڑ میں کیوں مارنا؟ یہ آندہ ہے میں لالچ۔ امام حسین فرمایا میں امام ہو کے آنا، نہ تیری دنیا رہے گی نہ تیری آخرت رہے گی، تین لبنا بھی کچھ نہیں، لبنا بھی تین کچھ نہیں، تگے بھی دوزخی۔ چل میں فرض ادا کر دیتا، صرف میں نے اپنی قمیض دے بٹن کھول کے دکھا۔ تو شمر قمیض دے بٹن کھولے، یہ دے سینے تے برس دا سفید داغ آئی۔ تو امام حسین دے منہ چو نکلیا صدقتا یا جدی، میرا نانا رسول تو ساں صحیح فرمایا آئی کہ تیرے قاتل دے سینے تے داغ ہوئے گا۔ ہون امام حسین آندن اٹھا خنجر مار ضرب کی یاد کر سیں کسے شریف نال واہ پہ آئی۔ جڑا بندہ شیعہ ہے تے شیعہ دے گھر جمے ہیں تے ماں دی جھولی چو مجلس سنن لگا ہے، او دا وین نہ آیا میں سیدہ میں یاراں چو دکھ لے کے چلا جاں گا۔ جیسے شمر مارن لگا ہے نا 11ویں ضرب تے تسے لب حسین دے ہلے تے آواز آئی اماں میں راضی ہاں ہاتھ چال ہے۔ او ماں تو تے ہاتھ رکھ دی آئی نا، اماں میں راضی ہوں۔ اماں میں راضی ہوں، اماں ہوں میں نہیں بچتا، رضن بے قضائے ہی تسلیماً لے امر۔ یاراں چکا لے آؤ ضرباں چل دیاں آئیاں، نبی ہٹ دے گئے دی ود دی آئی۔ سونی مکان سونی مکان، آج چیلم دا دن ہے، چیلم دا دن ہے، آپ کوشش کرے۔ انہاں دا چیلم پہ منان دے ہو جنہاں دا چیلم کسے نہ منایا، بہن تے شام آئی چیلم کہیں منانا۔ بندے اڈیاں تے لڑ دینے بندے چھڑا لیں دین، بندے محلے ہیں لڑ دینے بندے چھڑوا لیں دین۔ یاراں چک مٹی دے بے کے روینا لے آؤ، میں نے قسم علی دے آخری سجدے دی حسین دی دھرویاں دین دی رہی آدھی رہی ہے نمار میرا تصابہ۔ سونے لگ دے ہو حسین نو روندے، اپنا ہی روندا ہے پرایا نہیں روندا۔ آدھی رہی ہے نمار میرا تصابہ، جدن کوئی چھڑاویں نہیں آیا، جدن کوئی چھڑاویں نہیں آیا، اگلی ضرب تے سیدادی اپنا گل پیو دے گل تے جا رکھے۔ شمر تریواری آکھیا سر جا، آدھیے رلے مار۔ جدن سیدادی سر نہیں جایا،
لفظ میں ہو راکھنا ہے ماحول ڈاڈا بن گیا ہے برداشت تو گل باہر ہو جانی ہے لفظ میں ہو راکھنا ہے اشارے نال سمجھے ہے جدن ترے واری سیدہ دی سر نہیں جایا شمر حسین دی دھی سمجھ کے بڑے ادب دے نال سکینہ نہ ہٹایا ماتم تے دل نہیں پیا کردہ انجی آکھاں اور ان میں کی آکھاں میں انجی آکھ سکنا اور میں سیدہ میرے تو نہیں انج پڑھن ہوندہ میں کی آکھاں حسین دی سمجھ کے بڑے ادب دے نال ہٹایا حسین دی کروڑ بدلی 11 ضربائے دے چلیاں نا 2 ضرباں حرام زادے حسین دے سینے تے بے کے دے چلائیاں نا 13 ضربان دے بعد حسین دا سر تن تو جدا ہو گیا قتل دے بعد قاتل نس جاندہ ہے مگر شمر نسیا نہیں اس قتل دے بعد سجے ہڈیاں انگلیاں حسین دیاں زلفاں پائیاں یار آلے آؤ میری 40-45 منڈی مجلس ایک پاسے میرا اے جملہ ایک پاسے جیڑا بندہ شیعہ ہے شیعہ دے گھر جمعہ ہے ماں دی جھولی جو مجلس سننے لگا ہے او دا ہاتھ من سر یا سینے تے نظر نہ آیا میں سمجھاں گا میں پڑھیا ہی نہیں رستے ہور بھی بڑے آن حرام زادہ حسین دا سر لے کے جان بوجھ کی اتھو گزری ہے جتے تریوے بھینا قرآن لے کے ٹردہ ٹردہ ہوتے گیا ہے جتے حضرت عباس دی لاش پہ آئی اس کو ایسی حرکت کی تھی یہ جڑی عباس دے پتر فضل تو برداشت نہیں ہوئی فضل منہ تے تماچے مار دا ہوتے گیا ہے جتے سکینہ بھی روندی آئی شاعر نے مندر لے آندہ ریا پچھ دا فضل سکینہ دوں تے اندیاں قدمہ تے ہاتھ لاگے تیرے پیو دا قاتل کیوں ہسدا ہے میرے پیو دی لاجتے تیرے پیو دا قاتل ہے وہ کیوں ہسدا ہے میرے پیو دی لاجتے ماتم حسین